قربانی نہیں، بے شک سونے کپڑے پا، سونا لباس پا، لیکن ایک گال کا خیال کریں، مطلب تو سونے کپڑے پا تے عید دے اندر ونجے تے نال دیوان اللہ ہمسایا روندہ بیٹھا ہوئے، مطلب یتیم وستی وچ روندہ بیٹھا ہوئے، مطلب مسکین وستی وچ روندہ بیٹھا ہوئے، مطلب بیوہ وستی دے اندر روندی بیٹھی ہوئے. میں آدھا ہے تیری عید نہیں، تیری عید ہوئے جیرے ویلے تو بھی خوش ہوئے، تیرے بال بھی خوش ہوئے، تیرا نال والا ہمسایا بھی گول چاہ، تیرا نال والا ہمسایا بھی خوش ہوئے. اے نہیں جو تیرے بچے ہزائے اڑا چھوڑیں کہ یتیم جرا پچھلے سال جدا ابا زندہ ہاں اور ابا چلا گئے، انہا فرمایا کوئی ونن دے وارث کوئی نہیں، اندھے واسطے کپڑے گھنن والا کوئی نہیں، اندھے واسطے سوٹ گھنن والا کوئی نہیں، اندھے لاج منن والا او قبر دی قید دے اندر بند تھیا پہ، اندھے لاج منن والا او قبر دے اندر سم گئے. اللہ نے دیکھو سونے نبی دا امتی بڑھائے، اللہ نے دیکھو مال دے دولت دیتی ہے. آج جنہیں اپنی اولاد واسطے انتظام کری، جنہیں ہم سائے واسطے بھی انتظام کر، جنہیں یتیم واسطے بھی انتظام کر، جنہیں غریب واسطے بھی انتظام کر. اللہ دی قسم ہے غریب دے دل میں دے دعا نکل سے اللہ تیرا اے جہان بھی سونا بنا دے سے تے اگلا جہان بھی سبحان اللہ. آگو جا سبحان اللہ. نگالی تھوڑی اپنے ہو جاتا ہے کریلا کھاؤن وچ کوڑا ہوں دے تے بندہ کھا ونجے تو خون دی صفائی تھی ویلی ہے. میرا بزرگ اگر رسمی طور تے مائی میں سنے نہ رہے ونجا کوئی فائدہ کہانی تو تے مائی تھا آئے ہیں سنن سناؤن دے بعد تیری میری زندگی دے اندر انقلاب آونجے تولا ای سال ثواب دوتے آمن دا اے فائدہ ہے. اللہ ان دی امت دی قبر کو جنت نفاذ بڑا کرسی. آگو جا سبحان اللہ. فرمایا وقت جیسا آوے مومن اللہ دی رضا تے راضی ہوں دے. وقت جیسا آوے تتیاں ہم آمن چھٹیاں ہم آمن کہیں ملے شاہی کہیں ملے گداگری، لیکن مومن ہر حالت اللہ تے راضی ہوں دے. اللہ سکھ دے وے والوی مومن اللہ تے راضی جے اللہ لکھ دے وے والوی مومن بول اللہ تے راضی. اللہ سکھ دیتس والوی اللہ دا ہے، اللہ دکھ دیتس والوی اللہ دا ہے. ابو اموی اللہ تے راضی تے ایوی اللہ تے راضی. ابو جا سبحان اللہ. اجھے بھی نبیہ کو پیغمبرہ کو رسولہ کو اہل اللہ کو ولیہ کو مجھے بھی اللہ سکھا وقت دیتے رساوی اللہ تے راضی آنگے. اللہ آزمائش میں ساتھ دیتے والوی اللہ تے راضی ہن. مجھے بھی ایک بی بی ہے ایک عورت ہے عید کیا دیوارہ ہے نا تے عید دے دیوارے دے قریب حاجی دا سیزہ نے اللہ دے گھر دا طواف کرے دی ودی لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک وانج دیکھ اے اللہ دے عاشقین دی وستی کو جڑے حج تے گئے کھڑے میں دیوانہ وار چکر مرے دے ودے تے آدھے اللہ گناہ گھنتے حاضر تھے کرے تھے. اللہ فرمے دے یہ گناہ گھنتے آئیں جنہیں ویلے حج کرتے ویسے میں اللہ ایمیں تو پاک تے صاف کرے سان جی میں بچہ اماں دے پیٹ جو نکل دے میں اللہ تیرے گناہ ہوا فرما دے. اے بی بی کیا کریں دی ودی ہے اللہ دے گھر دا توجہ کر طواف کریں دی ودی ہے تے لبیک اللہم لبیک دیا رٹاں لئی ودی ہے. اللہ دے گھر دا طواف کریں دی ودی ہے لبیک اللہم لبیک. اللہ دے گھر دا طواف کریں دی ودی ہے عورت ذات صاحب آئے گھر اللہ دا ہے بیت اللہ دا ہے بیت اللہ دا سینے صاحب آیا بی بی دے قدمہ بیت اللہ دے اندر لگ دے پھر سامنے اللہ دا گھر ہے بیت اللہ ہے. فرمایا جی میں پہلی نگاہ بیت اللہ دے اتے ونجے اللہ دے گھر دے اتے ونجے فرمایا جیڑی دعا مانگو اللہ دعا قبول فرما گندنا. اللہ دے گھر دا سینے اللہ دے گھر دا فرش قدم صاحب ہے بی بی دینا
دا طواف کرے دی ودیے ایک اللہ والا ہے بزرگ بکرائے اے بھی اللہ دے گھر دا طواف کرے دا ودے او بھی آدھی ودے لبیک اللہم لبیک اللہ والا بھی آدھا ودے لبیک اللہم لبیک اللہ والے دیگا اچانک بی بی دوتے گئی ہے دیکھے سی سیت مند عورت فرمایا اللہ دے گھر دا طواف کرے دی ودیے اللہ والے دی زبان دے وچوں بے ساتا کامیں نکلے نا آدھے اللہ میری دھی کو کڑائی دکھ نہیں دیتا ساری زندگی دی سکھا دے اندر گزریے ساری زندگی دی سکھا دے اندر گزریے آدھے ودے اللہ جے سکھ دیتائی تا میری دھی کو ہمیشہ سکھ دے جا بی بی نے کلمات سنینا بی بی نے گال سنیے جو اللہ والا دعوت اللہ نہیں عورت دکھ نہیں دیتا بی بی نے ایمان والے او ذرا توجہ فرما جس ویلے کلمات سنینا اللہ نے کہا طواف مکمل کریں دیے مکمل کرن دے بعد اللہ والے دی باں پکڑے دیا دے دادا بابا اللہ والے آج ونیا طواف دے دوران کیا وجاد ہوئے آدھے او میری دھی تیری سیرت کو دیکھتے آنکھیں میں شاید زندگی میں جو کوئی چھوڑا نہیں لگا زندگی میں جو کوئی دکھ نہیں ملیا زندگی دے اندر کوئی پریشانی نہیں آئی بی بی آتی ہے چاچا تیرے زندگی میں تمہیں کو دکھ ملنا شاید زندگی میں تمہیں کو دکھ نہ ملیا ہوئے لیکن میں اللہ تیرا لیا اللہ سکھ دے تاوی اللہ تیرا لی دے اللہ دکھ دے اللہ تیرا لی سبحان اللہ سبحان اللہ فرمایا اللہ سکھ دے تاوی میرا اللہ ہے اگر دکھ دے تاوی میرا اللہ ہے جڑے آج اندر رکھے میں اوپر رب منسا میں اوپر خالق منسا میں اوپر مالک منسا ایوی اللہ تیرا لی اووی اللہ تیرا لی اللہ دا قرآن دے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون ایوی اللہ تیرا دی اووی اللہ تیرا دی دکھ وچ بھی اللہ تیرا دی سکھ وچ بھی اللہ تیرا دی او خالق جو ہویا او مالک جو ہویا او پروردگار جو ہویا جڑے حال دے نہ رکھے اللہ دا دروازہ نہ چھوڑی اللہ سکھ دے والوی مسجد دا دروازہ نہ کھلی اگر اللہ دکھ دے والوی مسجد دا دروازہ نہ کھلی
संभालना फरमाया तो छोटा बाल तू चलन फिरन पे बालना फरमाया मेरे घर वाले ने कपड़ियां का इंतजाम कीता मेरे घर वाले ने तेल का इंतजाम कीता मैं अपने बालों की तैयारी करवाई तैयारी करने के बाद ईदगाह के अंदर मेरा घर वाला चला गया ईद नमाज अदा करके जिस वेले घर के अंदर फरमाया जिस वेले मोमिन ईमान वाले अल्लाह की रज़ा की खातिर वंदे ईद नमाज अदा करेंगे ना वल्लाह के कुर्बानी करेंगे तेरे मेरे नबी फरमाए आमना बिलाल फरमाए वह कुर्बानी रखने वाले अल्लाह ने तेरे बड़ा एजाज अदा फरमाया ईद नमाज अदा करते जिस वेले इंसान में छुरी चाहे जानवर की गर्दन पे रखे न तेरे बिस्मिल्लाह हे अल्लाह अकबर तेरे मेरे नबी फरमाए ना अजा जानवर दा खून ज़मीन पे नहीं आंदा अल्लाह पहले कुर्बानी फरमाए सुभान अल्लाह अजा खून ज़मीन पे नहीं आया पहले तेरी कुर्बानी कबूल अकीदा दुरुस्त होवे फरमाया पक्का ते सच्चा खरा मोमिन बेईमान वाला होवे ए वंडियां बात के अंदर दोस्त बात के अंदर अल सवाब के अंदर इजाफा होने वाला फरमाया कुर्बानी हूं वेले तेरी कबूल इस वेले गर्दन पे छुरी रखे नहीं बड़ा तवज्जो फरमा मैं अपनी बात तेरे सामने रखा आगे मेरा घर वाला ईद नमाज अदा करते आए जानवर पे छुरी फेरिए ज़िबा कीते गोश्त बनाया बड़ा माने बाद मैं कुड़ी पे फरमाया सालन पकाओ रोटी का इंतजाम करो मैं सालन बनाया आटा भुजिया ते मेरा घर वाला आखन लगे मैं कर मैं हुस्न सकीना पानी वाला तू रोटी का इंतजाम कर वक्त फरसाने से ए पता करना जो रोटी खई रहने से सादे समझा अल्लाह दुखा में अंदर तब्दील फरमाने से पिया यादी तेरी अल्लाह की धरती पे कदम सवाल तेरा का के पकड़ते आए फरमाया छुड़ा नहीं सकता मैं लखों इंसान जी चली रह गया लाशा रोकेली अब्बारों ने कहा अम्मारों भी खड़ी है तेरी तैयारों ने खड़ा भाई अल्लाह की धरती दोते कदम सवाल तेरा का पैसे पे नाज ना करी तगीरे पे नाज ना करी मुरब्बे पे नाज ना करी मैं एक मुरब्बे वाले लिखेनी फरमाया पंज मुरब्बे का मालिक मुरब्बे का मालिक लेकिन कफन अपने पैसे जो नसीब नहीं होया आज तू चंद साल पहले ऐमन कोदी सरजमीन दोते तो सारे गुलाल सिया अल्लाह दी जात मैं दुनिया में जवानती पैसे में जवानती जवानी में जवानती जवानी मेरी होवे जिक्र मेरे अल्लाह दा होवे बेशक सुभान अल्लाह उमर तेरी होवे याद मेरे अल्लाह दी होवे ऐमन कोदी सरजमीन दोते फरमाया ईद की दीवार पहले कैंकर को भाजो लगिए फरमाया अल्लाह शान सड़ गया अम्मा तोड़ते मेरी पई है आगे दुनिया वाले मेरा बेटा भी भैया फिर रो रो आदि करे दुनिया वाले मेरा प्यार ही नहीं
سبحان اللہ سکھ وچ بھی اللہ تے دکھ وچ بھی اللہ کون اللہ اللہ جتنا وقت دے شکر اللہ ہے وہ اللہ منے سو رب ہے خالق ہے اگر آزمائش میں دے والوں کو رب نہ منے سو فرمایا نہ سیدھی تے سونی زندگی گزار پیاری تے میٹھی تے منمونی زندگی گزار زندگی تیری ہوئے طریقہ محمد مصطفیٰ دا ہوئے فرمایا سکھ وچ دکھ وچ آسے زندگی گزر ونی ہے جب نبی دے طریقے کو سینے نال لاتے ویسے اللہ قبر بچوں دا باغ بنا چھوڑے سی اکو جا سبحان اللہ بی بی کہا دیئے آمد کو اپنی داستان سناوا شاید یہ یا دکھ زندگی وچ تے کو کدیں نہ ملیا ہوئے بی بی پائے گئی ہے اللہ والے کو حال دے دیئے فرمایا میرا گھر والا غسل کرنے واسطے چلا گئے میرے بال چھوٹا بال میں اپنے تندور دے نال بھی لینی رو میرے بال کھیلے ودے آنا میں اپنی گال مکاوا کنارے لاوا فرمایا ایک بھرا میرے کھیلے ودے آنا بڑا بھرا چھوٹے بھرا کو آدیا میں تے گرسا اپنے جانور مکی میں زبازی تے اپنے بھرا ملے پیسی چوری گردن لوٹے پھیرے سی سر تو دھدا ہو گئی فرمایا بھرا بھرا طرف دی پئیے ایک تے پھگے دوڑے ہر گروارو کماتے کھوئے انہیں اندر جھٹے ایتا مر گیا ہے انہی رو پرواز کر گئی ہے اماں میری چھے جو بال ہوئے نہ پیا ہے بال ہونے کمرے دے اندر گئی ایک بال بچا پیا پیر دیا بال بچا پیا جینے میں کمرے دے نال گئی جڑا میرا چھوٹا بال تنور میں بلایا ایک تنور دے اندر جھٹائے ایک چل گیا ہے ایک گھر دے اندر دیا پیر میرے گھر والے کو پتا چل گیا ہے کی دیئے انہی روی پرواز کر گئے فرمایا گھر دے سارے افراد جوا رہی میرے گھر دے اندر لاشاں لاتیان سفید کپڑے پوئی کریاں کفن پوئی کریاں آخر دکھ تے درد ضرور میں کہ میں جس نبی دا کلمہ پڑھیا ہی آلت میں نبی دے دروازے تے وجنا چاہنا سبحان اللہ میں ہی حال وچ جڑے نبی دا کلمہ پڑھیا ہوں نبی دے دروازے تے وجنا چاہندیا میرا نبی کیا دے میرا خدا کیا دے میں پھر ایمان والیاں قرآن کیا دے فرمایا نبی آدھا فرمایا مصیبت دوتے صبر کر قرآن آدھا مصیبت دوتے صبر کر تے بی بی آدھیے ول میں دل کو تسلی دیتے میں یہ اللہ نے جنہوں نے دیتا ہوں ویلے بھی اللہ تے راضیہ مجھے اللہ کہنے بھی دستا ہوں بھی میں اللہ تے راضیہ میرا بزرگ دوتے میں ہر حال وچ اپنے اللہ دے ہوتے راضی رہے دعائے اللہ پاکو تے میں کو عمل دی توفیق عطا فرماوے وما علینا الا البلاغ حضرت صاحب تشریف گھنن سارے بھائی حضرت مولانا مبلغ اسلام راجہ فاروقی صاحب انہوں کو پہلے سے 2 منٹ واسطے مولانا یعقوب صاحب کو نظم واسطے میں ٹائم دے ساں توجہ فرمے سوال انشاءاللہ حضرت دا بیان وما علینا